جی ناظرین، اسی ہن اس وقت موجود ہاں اک نرسری دے وچ، تے ساڈے نال آؤ تے تہانوں وکھائیندے ہاں۔ تے ایہہ تہانوں نرسری دی جناب سیر وی کریندے پئے ہاں۔ بڑی پیاری نرسری ہے، پھل بڑے جناب سوہنے، بڑے خوبصورت ہن۔ تے ساڈے نال ایتھوں دے مالک وی موجود ہن، انہاں توں پچھساں بھئی کیہڑا پھل یا کیہڑا پودا کیہڑے موسم وچ لگدا ہے۔ جی السلام علیکم۔ جی وعلیکم السلام جی۔ جی السلام علیکم۔ جی وعلیکم السلام جی۔ سر، اپنا کی نام ہے؟ محمد مزمل جی۔ محمد مزمل، ایہہ دسو بھئی نرسری دا کی نام ہے؟ المزمل نرسری فارم جی، پروپرائٹر محمد منشا مخلص صاحب جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ دسو بھئی کتنے عرصے توں تسی ایہہ نرسری دا کاروبار کر رہے ہو؟ جی سانوں کم از کم جی زندگی گزر گئی، اک عرصہ گزر گیا جی، تقریباً 10 سال ہو گئے نیں اس جگہ تے جی۔ اچھا، تے ایہہ جیہڑے پودے نیں تسی تیار کری گئے جی، تے تیار ہو شدہ لے کے وی آنے پیندے نیں، جس طرح ضرورت دے مطابق جی۔ اچھا، ایہہ دسو بھئی ایہہ جیہڑے پھل ہن یا پودے ہن، ایہہ کیہڑے کیہڑے موسم وچ لگدے نیں یا؟ ایہہ دیکھو، اگر سارے پرماننٹ پودے نیں، کچھ موسمی پھلدار پودے ہوندے نیں جنہاں دا موسم دے لحاظ نال انہاں دا مباحثہ ہوندا ہے۔ اس توں علاوہ اگر کوئی پودے ویکھے جان تے ٹاہلی، ککر، سفیدا جی، پاپولارا، ایہہ سیزنی پودے نیں جی۔ جس طرح کہ دیسی مہینے کہہ لو پھگن، چیتر یا فروری، مارچ جی۔ اس توں علاوہ جی ساون، بھادوں جی، اگر ستمبر، اگست، اکتوبر جی پودے دی درخت دی جناب لگائے جاندے نیں۔ شجرکاری دے وچ زیادہ پودے لگدے نیں؟ جی، شجرکاری وچ زیادہ پودے لگدے نیں جی۔ اس توں علاوہ پھلدار ہی پودے جناب، اوہ سب پرماننٹ ہوندے نیں، جس طرح مرضی جناب، جس مرضی موسم وچ لا لو جی۔ اچھا، جیویں کہ مہنگائی دا اثر ہر امیر غریب طبقے تے ہے۔ وجہ توں جناب پوری قوم جیہڑی ہے پودا خریدن توں قاصر ہے جناب، اور جیہڑا وی لحاظ نال ضلع قصور، تحصیل پتوکی دے جناب پودے لگائے جا رہے نیں۔ اس توں علاوہ وی جناب جتھے پودے پوری دنیا ٹرانسفر ہوندے نیں، لیکن مہنگائی دی وجہ توں بہت سیل وی گھٹ ہے، پودا کم سیل ہو رہیا ہے اور درختاں دی وی کمی آ رہی ہے۔ تے کتنے ٹائم تائیں انہاں نوں، مطلب، ایہہ جیہڑا اک پودا ہے، فرض کرو پھل ہے اینوں، جی، یا ہور کوئی ہے، ایہہ کتنی دیر وچ تیار ہو جاندا ہے؟ جناب دیکھو، جے ونیری لگائی، اج کل آئٹماں زیادہ آئیاں جی، امرود ہو گیا، انار ہو گیا، پھلدار جیہڑے نیں، ایہہ بالکل جلد تیار ہو جاندے نیں۔ ہائی بریڈ جو وی پودا ہے جناب، اوہ جلدی تیار ہو جاندا ہے۔ امب ہو گیا، مینگو لے لو یا امرود وغیرہ، انار جناب، ایہہ بہت جلد تیار ہو جاندے نیں۔ ایہہ تہانوں ہن نرسری دی اسی سیر وی کریندے پئے ہاں، تے اساں بھائی توں پچھنا بھئی سانوں پودے وکھاؤ بھئی کیہڑا پودا کیہڑے موسم وچ لگدا ہے۔ ایہہ پودا جی پیا جی، پلکن نام ایندا جی۔ جی جی۔ ایہہ سائے واسطے بہترین ہے اور ایہہ درخت بن جاندا ہے جناب، آکسیجن وغیرہ واسطے بہت اچھا رہ جاندا ہے۔ سفیدا پیا درختی مال جناب، ایہہ سفیدا وی تیار ہوندا ہے جی، ایندا وی سایہ بندا ہے۔ گولڈن فلیکس دا سایہ وی بندا ہے اور خوبصورتی پارکنگ وغیرہ اندر جو وی فٹ پاتھ نیں انہاں تے لگائے جان، بہت خوبصورت پودے بن جاندے نیں جی۔ ایہہ بونسائیاں فیکساں پئیاں جی، انہاں دی جناب کٹائی کراؤ، جس طرح مرضی جناب انہاں نوں بنا سکدا انسان خوبصورتی دے لحاظ نال جی۔ پھلدار پودے جناب، ایہہ اپنے کول امرود پیا جی، انار پیا، ایہہ سفیدا پیا جی۔ اس توں علاوہ کنو، مالٹا، ہر قسم، ہر لحاظ دا پودا اپنے کول موجود ہے جی، اور باہر ہے دستیاب ہے۔ وی جیہڑا امرود ہے یا دیگر پودا جات ہے نو، جی جی۔ انہاں نوں رکھن واسطے کوئی احتیاطی تدبیر یا کھاد یا پانی، کیویں کی کرنا ہوندا ہے؟ جی جی، انہاں جو وی احتیاطی تدابیر نیں، صرف زیادہ توں زیادہ صفائی دی ضرورت جی۔ سب توں پہلے صفائی ہے، صفائی توں بعد اگر صفائی ہوئے گی تے پودا نشو نما کرے گا۔ اس توں علاوہ جے اگر صفائی نہیں ہوئے گی تے پودا جناب خراب وی ہوئے گا اور بیماریاں تے متاثر ہو جائے گا۔ اس وجہ توں پودے نوں جناب سب توں پہلے صفائی دے نال نال پانی، اگر ضرورت پوے، پتے اگر سڑن لگ پئے یا کوئی مسئلہ بن جائے تے اوہدے جناب بیماری دے مطابق انہاں کو دوا دتی جاندی ہے۔ اچھا، جیہڑی ایہہ مطلب ایہہ چھاں لائی ہوئی اپر، جی، ایہہ انہاں واسطے ضروری ہے؟ جی، ایہہ گرین شیڈ جو وی بنانا پیندا ہے جناب، گرین شیڈ دی بے حد ضرورت ہوندی ہے۔ ایہدی وجہ توں پودے سر جو وی نیں نا، جی جی، محفوظ رہ جاندے نیں۔ گرین شیڈ دے پودا زیادہ خشک ہوندا ہے۔ جو وی شیڈ والا مال ہے، انڈور نیں یا آؤٹ ڈور نیں، آؤٹ ڈور پودے گزارا کر جاندے نیں، لیکن سر جو انڈور پودے نیں، اوہ شیڈ اندر سانوں رکھنے پیندے نیں جی۔ اچھا، ایہہ اک جیہڑا پودا ہے، امرود ہے یا مالٹا ہے یا ہور انار ہے، انہاں دی کتنی اک عمر ہوندی ہے؟ سر، عمر دے نال کوئی اندازہ نہیں لگایا جا سکدا، کوئی جلدی کڈھ جاندے نیں، زمین دے لحاظ نال سر ہوندے نیں پودے۔ اگر کوئی زیادہ عرصہ وی کڈھ جاندے نیں، امرود تاں کافی دیر تک چل جاندا ہے، لیکن زمینی لحاظ نال سارے ختم وی ہو جاندے نیں، کیونکہ زائد المیعاد ہو جاندے۔ چائنا لیمن ہو گیا، اوہ وی زائد المیعاد ہو جاندا ہے، پھل توں جناب متاثر ہوندا ہے۔ اور اپنے کول انار ہے، قندھاری انار جناب، ایہہ دیکھو پھل لے رہیا جناب، ایہہ ہن تقریباً اتنا موٹا ہو جائے گا جناب سائز ایندا۔ اس توں علاوہ جناب ایہہ بھریا پیا پودا، ایہہ جناب پھل لے رہیا، فل لال رنگ دا انار ہوئے گا، ایہہ دیکھو۔ اچھا، ایہناں نوں کوئی سپرے وغیرہ وی کرنا پوندا اے یا ایویں ای ہو جاندا اے؟ جی، ایسے طرح ہی ہو جاندے نیں، صفائی صرف ایہناں ضروری اے اور نشو نما پانی ٹائم تے دینا چاہیدا سارا۔ مطلب سپرے دی کوئی ضرورت نہیں؟ سپرے دی کوئی ضرورت نہیں جی۔ اچھا۔ ایہہ جی چائنا لیمن پیا جناب، سدا بہار اے، دیکھو پھل لے لیا اس نے، فل تیار پودے نیں جناب۔ ایہہ دیکھ رہے او لیمبو تہاڈے سامنے جناب، تیار شدہ نیں بالکل، چھوٹے چھوٹے پودے نیں اور انتہائی مناسب ریٹ۔ اچھا، ایہہ کی چیز اے ایہہ؟ ایہہ جناب کنگھی پام اے سر، فینسی پودا اے جی۔ اچھا۔ ایہدی کٹائی ہوندی پارکنگ اندر جناب، استعمال کیتے جاندے نیں، پارکنگ وغیرہ زیادہ تر ہووے یا کوئی ٹاؤن وغیرہ بن جاوے تاں اوہناں وچ زیادہ تر استعمال۔ گھراں اندر جناب خوبصورتی واسطے اچھے لگدے نیں گملیاں اندر۔ جی بالکل ناظرین، تساں بھائی دیاں گلاں سنیاں۔ آل مزمل نرسری اے، زیرو پوائنٹ دے نال اے، دوست محمد لالی برج تے تسی اوسو تے نال ای جناب ایہہ نرسری اے، ایہہ مرکز اے، ایتھے آؤ تے پودے جناب خریدو، اس لگائیں اور جنت میں گھر بنائیں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔